تانا مینا نہیں، خالصتاً مالکاں دی نوکری، مالکاں دے فضائل۔ ساتھ دیو سارے نوجوان ماتمی عزادار، تے میں ایک تھانو ہدیہ پیش کراں، تحفہ پیش کراں۔ میرے مولا علی دے سیوا جگ دے سانو اک نام کھانو جگیا ہے، میرے مولا علی دے سیوا جگ دے سانو اک نام کھانو جگیا ہے، میرے مولا علی دے سیوا جگ دے سانو اک نام کھانو جگیا ہے، میرے مولا علی دے سیوا جگ دے سانو اک نام کھانو جگیا ہے، میرے مولا علی دے سیوا جگ دے سانو اک نام کھانو جگیا ہے، میرے مولا علی دے سیوا جگ دے سانو اک نام کھانو جگیا ہے، بس کوئی رات نہیں صاف نال گل چھڑی جگ دے سانو گل مکنے واسطے نہیں گل مہربانی آصف بھائی، ہاتھ بلند کرو، حسنین دے بابے نو سلام کرو، حیدری ایتھے بولیے تے کائنات دی ہر شے لبدی ہے۔ جس بندے دا عقیدہ ایمان ہے کہ مالک موجود ہیں، مالک حاضر ناظر ہیں، ایڈا طریقہ تے میں ذاکر نہیں، جیڈا طریقہ اج میں شروع ہو گیا، بولو تو صحیح۔ میرے پاس ویکھنا جینا چہرہ خدا دا چہرہ ہے، وہ بندہ بولے جن دے گھر تے علم نشان موجود ہے۔ میرے پاس ویکھے بھائی، اس تو سوکھی گل کوئی نہیں، میاں جی میرے پاس ویکھو، او کھلو تے ماتمی عزادار تک، پیر اختر شاہ جی میں بہت بڑی بات جناب دی جھولی تک پہنچا کے سلام کرن لگا، تے گل کری پیا دا کسے دشمن دا سانو ڈائی کوئی نہیں، کیونکہ شاہ مولا دے کوٹھے تے، کسے دشمن دا سانو ڈائی کوئی نہیں، کیونکہ شاہ مولا دے کوٹھے تے، مولا غازی دے علماء دی صورت وچ، مولا کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، علی علی بہت مہربانی۔ آباد رہو، ساتھ میں شیر اگلا پڑھا قرآن دی، اے تو سوکھی پنجابی ہے کیڑی ہے جڑی میں تن سنا وا، میرے پاس بھی کہ بھائی گل اگلی پہنچا منی چاہنا، تے میں پیار دا پڑھ کے سویا نہیں پورا،